تارو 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 اے مرتے نہ ہونا او سٹ پین جو کھڑا دیتا سٹ ماں ڈا بین جو تے مار سٹ دے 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 لگ دے پھر دے بین دے یار دے پر اپ نے اپ بین جو تانوں اے پسے کی اج چلو اگے اوئے اگے چلو بین جو تے لگے اگے بڑھ مجد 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 بس پڑے ہو جو پڑے ہو جا Good, Savage!